سبحان اللہ سبحان اللہ ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ سبحان إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون صدق الله مولانا العظیم۔ تمام دوست کم از کم ایک بار درود پاک ضرور پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک و اصحابک سیدی یا شفیع المذنبین۔ اللہ تبارک و تعالی جل مجدہ العظیم کی حمد و ثنا حضور سید عالم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم کی ذات بابرکات پر صلاۃ و سلام پیش کرنے کے بعد، عزیزان محترم، اللہ رب العزت کا شکر ہے جس نے ہماری گردنوں میں نسبت مصطفیٰ کا کلادہ عطا فرمایا۔ ہمارے میزبان اور ان کے معاونین جنہوں نے حضرت دانا ابراہیم رحمت اللہ تعالی علیہ کے عرس مبارک کی بابرکت موقع پر ہم سب کو ذکر خیر میں جمع کیا، آپ بھی سفر کر کے آرام کو قربان کر کے یہاں تک پہنچے۔ اللہ اہتمام کرنے والے اور شریک ہونے والے تمام دوستوں کو اجر عظیم عطا فرمائے۔ صرف ایک مسئلہ آپ کی خدمت میں عرض کر کے نسبت اولیاء پر میں اپنی گفتگو کو اختتام پذیر کروں گا۔ اس کے بعد سلسلہ نعت خوانی چلے گا۔ میرے بھائی محمد شہباز سمیع صاحب آپ بھی تشریف فرما ہیں، اور برادرم محمد کامران فاروق صاحب آپ بھی تشریف فرما ہیں، اور ہمارے میزبان قبلہ کاری صاحب محمد جاوید الحسن توسوی صاحب آپ بھی تشریف فرما ہیں، انشاءاللہ اپنی اپنی حاضریاں پیش کریں گے۔ صرف 10 منٹ آپ نے ممبر شریف کی جانب متوجہ ہونا ہے تاکہ عظمت اولیاء پر ایک دو موٹے موٹے پھول اپنے ساتھ اٹھا کر ہم گھروں کو لے جائیں۔ اللہ کریم ارشاد فرماتا ہے، انما ولیکم اللہ، فرمایا اس بات میں کسی کو شک نہیں ہونا چاہیے اے صاحبان ایمان کہ اللہ تمہارا ولی ہے۔ زبانہ کھولنی ہیں تھوڑی تھوڑی جڑی اگو بیٹھے ہو۔ اللہ تمہارا، بولیے اللہ تمہارا۔ ابھی بھی کچھ دوست خاموش ہیں، وہ بھی کوشش کریں۔ اللہ تمہارا ولی ہے۔ مولا صرف تو فرمایا وَرَسُولُهُ، اس کا رسول بھی تمہارا ولی ہے۔
کوشش کرنی ہے کہ ویکھو بھی ممبر شریف ال اللہ تمہارا ولی ہے، بولیے اس کا رسول بھی تمہارا ولی ہے۔ جو دوست ابھی بھی خاموش ہیں آیت کا تیسرا حصہ دیکھیے، فرمایا والذین آمنوا، کچھ صاحبان ایمان ایسے ہیں یقیمون الصلاۃ، جو اپنی نمازوں کی حفاظت کرتے ہیں، وَيُؤْتُونَ الزَّكَاةَ، اور زکوٰۃ بھی ادا کرتے ہیں، وَهُمْ رَاكِعُونَ، حالانکہ وہ نماز کی حالت رکوع میں ہوتے ہیں۔ مولا وہ کون ہے؟ فرمایا میں نے ان مومنین کو بھی تمہارا ولی بنا دیا ہے۔ بس اتنا ہی بولنا ہے تو صاحب، اور اسی محبت سے آپ نے چلتے آنا ہے بڑی جلدی کے ساتھ۔ اللہ بھی تمہارا ولی ہے، بولیے اس کا رسول بھی تمہارا، تھوڑی جی اور ہمت کرو، بس ہی آگے تو کوئی عرض نہیں۔ اللہ بھی تہاڈا ولی ہے، او دا رسول بھی تہاڈا ولی ہے۔ تے اللہ فرمائندہ ہے کچھ مومن ایسے ہیں، ایک قرآن ہے تے قرآن وہابی سنی شیعہ دیوبندی نہیں ہوتا، قرآن قرآن ہوتا ہے۔ کچھ صاحبان ایمان ایسے ہیں کہ میں نے جو نمازوں کی حفاظت کرتے ہیں، حالت رکوع میں ہونے کے باوجود ہاتھ ایسے کر کے انگوٹھی اتار کے زکوٰۃ بھی دے دیتے ہیں۔ میرے خیال تو انہوں پتہ نہیں لگا، میں تا علی دی منقبت پڑھ چھڑی ہے۔ میں نے ان صاحبان ایمان کو بھی اپنے مومن بندوں کا ولی بنا دیا ہے۔ لفظ ولی پر ہی میری گفتگو ہے۔ 10 منٹ اور 11:15 سے پہلے میں نے ممبر شریف سے اٹھنا بھی ہے، لیکن ایک دفعہ سبکن دہرا چھڈو تاکہ مینوں تسلی ہو جاوے۔ بولو اللہ بھی تہاڈا، ترے ولی اس آیت وچ اللہ پاک نے ارشاد فرمائے۔ اللہ بھی تہاڈا ولی ہے، بولو جنہاں ہے، رسول بھی تہاڈا ولی ہے، تو کچھ صاحبان ایمان بھی تہاڈے ولی کسے کہتے ہیں؟ جڑا 8 دن نہ آوے، موٹے مڑکے والی تسبیح گل وچ پاتے تے گلیاں دے وچ ودا ہوے رلدا، او ولی ہے۔ لفظ ولی کے 18 معانی علماء لغت نے بیان کیے۔ کتنے؟ 18۔ اب ظاہر ہے 18 تو میں آپ کی خدمت میں عرض نہیں کر سکوں گا۔ ان 18 میں سے ولی کا ایک معنی جس پر آج کی مختصر سی گفتگو ہے وہ میں آپ کو عرض کر دیتا ہوں۔ ان 18 میں سے ولی کا ایک معنی یہ ہے الولی، ولی اسے کہتے ہیں یعنی الاقرب۔ میں بڑا آسان جاتے بڑا سادہ جا کرنا، الولی یعنی الاقرب۔ مفسرین کرام فرماتے ہیں ولایت کی پہلی شرط یہ ہے کہ ولی چاہے دعا سے قریب ہو چاہے نگاہ سے قریب ہو، اپنے ماننے والوں سے دور نہیں رہتا، ہمیشہ ماننے والوں کے قریب قریب رہتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زور سے بولیے، زور سے بولیے۔ ہم ہے فرید و دین کے زمانہ فرید کا، جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فرید کا۔ ولی دا معنی ہے الاقرب۔ ولی کہتے ہیں اس ذات کو، بولو جڑا ہر ویلے آپ دے مانیاں تے مریداں دے قریب قریب روے، باویں دعا نال قریب روے تے باویں نگاہ نال قریب روے۔ انہوں اندن ولی، ولی کبھی دور نہیں ہوتا۔ بارک اللہ شاہ صاحب، ولی کدے دور نہیں ہوتا، ولی ہمیشہ آپ دے منن والیاں دے نیڑے ہوندا ہے۔ اس آیت کریمہ دے وچ 3 ولیاں دا سانو پتہ لگا ہے۔ کتنے؟ صرف 10 منٹ چہرے تو تھکاوٹ لا دیو۔ کتنے؟ 3 ولی۔ بولو اللہ بھی ولی، او دا رسول بھی ولی، تے غوث بھی ولی، تے فرید بھی ولی۔ تے اس کیٹیگری دے صاحبان ایمان بھی ساڈے واسطے ولی۔ تے ولی دا مان ہے قریب۔ جے تہاڈا موڈ ہوئے تو بالکل اسے خاموش ماحول وچ آپاں ویکھ نہ لویے بھی اے 3 ولی اپنے چوکھے قریب ہیں۔ اگر اللہ ولی ہے جو کہ بے شک ہے تو رب کتنا قریب ہے؟
اگر رسول ہمارے ولی ہیں جو کہ بے شک ہیں تو رسول کتنا قریب ہے. اور اگر صاحبان ایمان جنہیں اللہ نے ہمارے لیے ولی بنایا ہے تو او غوث تے او فرید تے او شاہ اجمیر ساڑھے چوکے قریب اور نیڑے. سب سے پہلے اللہ کی قربت دیکھو. 3 آیتیں میں جلدی سے پڑھتا ہوں. اللہ ولی ہے تے ولی دا معنی ہے قریب. اللہ کتنا قریب ہے؟ پہلی آیت اللہ کریم ارشاد فرماتا ہے نحنو، جنہیں آتی ہے زبانیں کھولیں، نحنو اقرب الیہ من حبل الورید. اللہ فرماتا ہے میں رب تواڈیاں شاہ رگاں تو بھی زیادہ تواڈے قریب ہاں. بہت شکریہ. شاہ رگ تو بھی زیادہ، شاہ رگ جتنا نہیں، بولو شاہ رگ جتنا نہیں، شاہ رگ سے بھی زیادہ تمہارے قریب ہو. کوئی گل نہیں جڑے خاموش ہو، میں دوسری آیت کریمہ تلاوت کر دینا. اکثر ختم شریف پڑھ دے ہویا علماء کرام، قرہ صاحبان، مولوی صاحبان اس آیت کریمہ نو بھی ختم شریف دی آیات دے وچ تلاوت کر دیں. شاید ادھا مجمع اس آیت دا حافظ ہوئے. اِنَّا رحمت اللہ، بولو قریب من المحسنین. اللہ فرمائندہ ہے اس گل دے وچ بھی کسے شک نہیں کرنا، میں رب دی رحمت محسنین تو دور نہیں ہوندی، قریب قریب ہوندی ہے. کوئی گل نہیں جڑے حالے بھی بالکل خاموش چپ کر دے بیٹھے ہو انہاں دے واسطے تیسری آیت کریمہ پڑھ دینا. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قریب. اللہ فرماتا ہے میرے رسول اور میرے محبوب جب میرے بندے، ویکھنا نہیں تیرے، جب میرے بندے آپ سے سوال کریں کہ حضور جنوں اساں ہو دیاں ضرباں لینے آئے او چوکھا دور ہے. سچی گل ہے تساں آ گئے ہو تھوڑا ایو پیار بڑا ہے، یہ سچی بات ہے. لیکن ایک سچی بات میں بھی کرنا چاہتا ہوں، یہ جو سرکار کے ذکر کا حصار ہے نا محفل کا، آپ یقین کریں جو سکون اور اطمینان اللہ نے یہاں رکھا ہے وہ روئے زمین پر اور کسی جگہ پر نہیں رکھا. وَإِذَا سَأَلَكَ سرکار غوث پاک دے کولوں آپ دے ایک مرید پوچھ لیا اے سرکار جس لئے اسا اللہ ہو دا ذکر کرتے اے ہو دی ضرب دل تے لینے ہیں، اے تو فرماؤ بھی او چوکھا دور ہے. سرکار غوث پاک نے مسکرا کر ارشاد فرمایا صرف 2 قدم. اخیر چنگی کرو زبانہ کھولو، صرف 2 قدم. سائل نے اللہ اکبر بلند کی، نعرہ تکبیر بلند کی، حضور موڑتا نیڑے آ گئے. فرمایا ہاں پہلا قدم نفس پر رکھو، دوسرا قدم یار کی گلی میں ہوگا. خیر وَإِذَا سَأَلَكَ اللہ فرمائندہ آپ دے رسول نے حضور جب آپ سے پوچھیں، نہیں پنجابی جدن حضور تواڈے کولوں سوال کرن عبادی میرے بندے انی میں رب دے متعلق کہ رب کتھے، تو مطلب میں انہاں نو کے دساں. فرمایا فإنی قریب، میرا پتہ بتاتے ہوئے آپ وحی الہی سے دھلی ہوئی زبان سے اعلان کر دیں تمہارا رب تم بندوں سے دور نہیں ہوتا، ہمیشہ قریب قریب ہوتا ہے. کتنی آیتاں پڑھی ہیں یار، نقل مارتے دس دیو کتنی 3. نمبر 1 رب شاہ رگ تو بھی زیادہ قریب ہے. ہن تہاڈی واری ہے بولن دی. شاہ رگ تو بھی زیادہ قریب ہے، او دی رحمت محسنین تو دور نہیں ہے بلکہ قریب ہے. تے جے کوئی پتہ پوچھنا چاہے تو رب بھی بندیاں تو دور دور نہیں ہوندا. اچھا ہن ایک سوال پیدا ہویا، او جو نیڑے قریب ہے او دی رحمت بھی بندیاں دے، یا اللہ بول پویں، رحمت بھی بندیاں دے قریب ہے. بندہ دعا منگے قبول بھی کردا ہے، سندا بھی ہے. تو پھر سوال یہ پیدا ہویا، کوئی وہابی آکھ سکتا ہے کہ او جو تساں ہن منہ من نہیں بیٹھے ہوئے ہر ویلے جو نیڑے، ہر ویلے نیڑے، شاہ رگ تو بھی نیڑے، دعا کرو تاں بھی سندا ہے، رحمت بھی محسنین دے قریب ہے، پتہ بھی او دا قریب قریب ہے بندے دے. یہ رب تواڈے ایڈا قریب ہے تو تساں دانا ابراہیم کی لین جاندے ہو؟ میرے خیال نوجوان جڑے بیٹھے گل دی سمجھ آندی پئی ہے. اگر اللہ تمہارے اتنا قریب ہے، قرآن میں جگہ جگہ اللہ کریم نے اپنی قربت کو بیان کیا ہے، میں تواڈے نیڑے ہاں، ولی جو ہاں تو ولی ہوندا ہی قریب ہے. کوئی وہابی دوست، کوئی دیوبندی ساتھی یہ سوال پوچھ سکتا ہے کہ جب اللہ تمہارے اتنا قریب ہے تو پھر تم ولیوں کے پاس کیا کرنے جاتے ہو؟ یہ پچھلے ہفتے چشتیہ شریف عرس تھا حضرت خواجہ نور محمد مہاروی کا، تم کیا کرنے گئے ہو وہاں پر؟
हुजूर दीवान साहब हजरत हाजी शेर अलैहि रहमा क्या लेने जाते हो? लाहौर अली हुजवेरी के आस्थाने पर क्या करने जाते हो? बाबा साहब पाकपतन शरीफ क्या करने जाते हो? जब अल्लाह तुम्हारे इतना करीब है तो फिर तुम पीरों के पास, फकीरों के पास, वलियों के पास, आस्थानों पर, पीरों के डेरों पर क्या लेने जाते हो? ਜੇ ਤੁਹਾਡਾ ਮੂਡ ਹੋਵੇ ਤਾਂ ਆਪਾਂ ਇਹ ਇਥਾਈ ਬਹਿ ਤੇ ਅੱਜ ਇਹ ਸਵਾਲ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਨਾ ਕਰ ਲਵੀਏ ਜਲਦੀ ਨਾਲ ਕਿ ਮੌਲਾ ਤੇਰੇ ਵਹਾਬੀ ਬੰਦੇ, ਤੇਰੇ ਦੇਵਬੰਦੀ ਬੰਦੇ, ਸਾਡੇ ਦੋਸਤ ਉਹ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾ ਜੋ ਐਡਾ ਕਰੀਬ ਹੈ ਤਾਂ ਤੁਸੀਂ ਵਲੀਆਂ ਕੋਲ ਕੀ ਲੈਣ ਜਾਂਦੇ ਹੋ? ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ तुम जो मर्जी कर लो, कुरान पढ़ो, मैं जितना भी करीब हूं तेनू वलियां कोल मुड़ भी जावना पौसी। इस जुमले की चस लो, मौला क्यों जावना पौसी? फरमाया कुरान पढ़ो, तुम्हें पता चल जाएगा मैं रब सुनदा सारियां दियां, मनदा सिर्फ आप दे प्यारियां दियां। बोलो सुनदा, पिछले भी बोलो सुनदा सारियां दियां, सुनदा सारियां दियां जो कि समी आ, लेकिन मनदा सिर्फ बस 6-7 मिनट होर रह गए। अल्लाह भी वली है ते नेड़े, बोलो है कि नहीं? करीब। अच्छा ओदा रसूल भी वली है, तुसा थक ना जाओ, बोर ना हो जाओ। रसूल अगर वली है, बेशक है, तो अल्लाह का रसूल हमारे कितना करीब है। जिनके जिक्र की महफिल में मैं और आप यहां पर आकर बैठे, अल्लाह का रसूल हमारे कितना करीब है। कुरान मुकद्दस में अल्लाह करीम ने अपने मुस्तफा की कुर्बत को बयान करते हुए इरशाद फरमाया, अन नबिय्यु औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम। अल्लाह फरमाइंदा है तुहाडियां जानां भी तुहाडे ओडियां करीब नहीं जेडी तुहाडी कुर्बत विच मैं आपदे मुहम्मद नूं रख छड़िया सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक बार तुसां सारे मर्दां तरह बोल सकदे हो जिवें मर्द बोलदे ने सुभान अल्लाह। ऐसे अल्लाह नेड़े शाहरग तो ज्यादा, बेईमानी नहीं करनी, ईमानदारी नाल बोलना है, जे समझ आवे तां अल्लाह नेड़े शाहरग तो ज्यादा ते ओदा रसूल नेड़े है जाना तो ज्यादा। ये दो वखरियां वखरियां गल्लां हैं। शाहरग हो रे, जान मैं दसना। शाहरग आंदिन ए ऐस मेन जगलर वेन नु, नरगट नु एनो आंदिन, गोल हड्डी, इसे कहते हैं शाहरग। इस शाहरग के अंदर खून चलता है और खून के अंदर जान चलती है। दोबारा सुन लो, शाहरग दे अंदर कुछ 4 मिनट तांग जैसो लगता है कि नहीं लगता? भला शाहरग दे अंदर खून, बोलो ते खून दे अंदर जान। ते अल्लाह दा रसूल जाना जितना नहीं, जानों से भी ज्यादा तुम्हारे करीब है। अगर ये फर्क समझ में आ गया, अल्लाह करीब है शाहरग तू ज्यादा। ते ओदा रसूल है शाहरग, शाहरग तो अंदर खून, ते खून तो अंदर जान। ते आप दे रसूल नु रखदा है जाना तू भी करीब और नेड़े। खलो जाओ, आप नु रखदा है बाहर ते मुस्तफा नु रखदा है अंदर। इत्थे तुसां बोलना जिथे तुसां अखी रतियां कर लईयां। आप रंदा है बाहर, शाहरग के इर्द गिर्द, और मुस्तफा को रखता है जानों से भी ज्यादा करीब अंदर। उसकी वजह क्या है? उलमा फरमाते हैं वजह यह है कि मुहाफिज हमेशा बाहर होता है, महफूज हमेशा अंदर होता है। बहुत शुक्रिया भाई, बहुत मेहरबानी तुहाडी। रात दे 11:15 भी तुसां बोलदे बैठो, तुहाडा प्यार है। आप रंदा है मुहाफिज बनते बाहर, ते यार नु रखदा है महफूज बनाते अंदर। खैर, अल्लाह भी करीब, ओदा रसूल भी, ते वली भी करीब। दो जातां दी कुर्बत आपां वेख लई, अल्लाह दी कुर्बत भी वेख लई चोखा नेड़े, ओदे रसूल दी कुर्बत भी वेख लई चोखे करीब इन सरकार। तीसरा, अल्लाह दे वली दी कुर्बत जल्दी जल्दी वेखिए आखिरी 3-4 मिनट दे विच अल्लाह का वली कितने करीब होता है। पहली गल तो यह कि मुबारकबाद है उन्हां दोस्तां नूं जिन्हां दे सिर ते कोई साईं सलामत है। साईं समझते हो ना? जिसके हाथ पर ऐसे बैत की हो। शेख सादी ने ना एक हिकायत लिखी,
وہ آپ کو میں جلدی سے سنا دیتا ہوں، اس کے بعد پھر ایک حدیث پاک آخری اور پھر چھٹی۔ شیخ سعدی نے ایک حکایت لکھی۔ شیخ سعدی فرماتے ہیں، سعدی تساں جان دے ہو، اپنے دانشور مفکر شیراز دے ایک گلی چ پجاون شیخ سعدی، اے ہن میں چہرے ویکھساں، گلی چ پجاون تے ایک کتا شیخ سعدی نو بھونک پیا۔ کتا جو بھونکا تو آپ دا چہرہ اے این پیچھا کرتے تے کتے نو مخاطب ہوتے آکھن لگے مینوں کیوں بھونکنا، میں کو تینوں پڑھایا ہے؟ جس پر احسان کرو اس کے شر سے، بولو یار خدا را کو چار بندے دے ہو بولن والے، جس پر احسان کرو اس کے شر سے مولا علی فرماتے بچو۔ شیخ سعدی نے نا مرشد سرتے ہوئے، یار اس دی محفل چ بیٹھے نا آپ سارے، سائیں سرتے ہوئے تو گل یاد رکھے ہے بندہ بچ بوچ جاندہ نے۔ شیخ سعدی فرماتے ہیں کہ ایک چرواہا ایال گڈڑیا اونا ایڑ چاردہ تے ایک بکری او دے ایڑ دے وچوں نکھڑتے تے وکھری ہو گئی، تے جڑی ایڑ چوں نکل جاوے او بگاڑا جو گی۔ اچھا وہ ریوڑ سے نکلی نا بکری، تو ایک بھیڑیا اس بکری کو شکار کرنے کے لیے نا اس کا پیچھا کرنے لگا، آگے آگے وہ بکری بھاگ رہی ہے، پیچھے پیچھے وہ بھیڑیا بگاڑ وہ اس کا پیچھا کرنے کے لیے بکری این کرتے کہ چھوٹی جی پہاڑی تے چڑھی۔ یہ شیخ سعدی ہیں، مرشد نو ذہن وچ رکھیا جی بنا لے آنے تا۔ اچھا پہاڑی پر چڑھی، اسے پتہ نہیں تھا کہ نیچے کیا ہے، چونکہ پیچھے موت ہے۔ اس بکری این کرتے پہاڑی تو ماری چھال تے شاہ صاحب سیدھا دلدل دے وچ، نیچے دلدل تھی، دلدل کے اندر اس کے پیچھے تھا بھیڑیا بگاڑ نے بھی نہیں پتا کہ آگے کیا ہے، اس نے بھی ایسے پہاڑی پہ چڑھ کر پیچھا کرتے ہوئے پہاڑی سے نیچے لگائی چھلانگ تے بگاڑ بھی بابا سیدھا دلدل دے وچ۔ اچھا دو میں پھسے کھلوتے ہیں، میں اور بیٹھا پیچھا نہیں ہاں، دونوں ایسے دلدل کے اندر پھنس گئے، بکری بھی تے بھیڑیا بھی۔ جب عصر کا وقت ہوا نا اور سورج ڈوبنے کے قریب ہوا، غروب ہونے کے قریب ہوا، تو شیخ سعدی لکھ دیں کہ بکری تنزن چاگ نال ہستے تے این بگاڑ نو ویندی ہے۔ ایک بار تو بھی مسکراتے نہیں آندے ہو سبحان اللہ۔ اے چاگ کرتے نا چاگ، این کرتے تے بگاڑ نو ویندی ہے، تے بگاڑ نو سناندا ہے کہ موت تیرے بھی سر تے کھلوتی ہے تے میرے بھی سر تے کھلوتی ہے، تے ان قریب تو بھی موت دا لکمہ تے میں بھی موت دا نوالا، تو میں نے ویکتے ہسنی ہے کیوں؟ قلم شیخ سعدی کا ہے، اللہ کرے میں ایک توڑی خدمت دے وچ عرض کر سکا۔ وہ بکری سے پوچھتا ہے کہ تو ہستی کیوں ہے؟ وہ بھی تنزیہ ہسی، تو بکری آندی ہے اے ویک سورج ڈوبدا پیا ہے تے ہنے میرا مالک نہیں، میں جملہ بدلا، میرا سائیں سورج ڈوبن تو پہلے پہلے میری ساریاں سہیلیاں نو کٹھا کرتے گنتی کرسی، سارا ریوڑ اکٹھا کرے گا اور گنتی کرے گا ایک ایک میری سہیلی کی، تو بکری آندی ہے کہ جس لئے میرے سائیں نو میں نظر نہ آئی، جس لئے میں آپ دے سائیں نو ایڑ دے وچ نظر نہ آئی، تو میرا سائیں میرا کھرا کٹدا لبدا اخیر چنگی کریا ہے، لبدا میرے کھرے تے اے پہاڑی تے اسی تے پہاڑی تو تلے نظر مار سی دلدل دے وچ، تے مینوں پھسیا ویکھ تے مینوں یقین ہے کہ میرا سائیں مینوں آتے موت دے منہ چوں کڈ تے لے جاسی، تے تینوں میں ہس تے چاگ نال تاں وینیاں اے تیرا تا مگروں سائیں کوئی نہیں بچاون والا تینوں۔ اس آقا پر فیصلہ خود سوچ کے کر کہ موت میرے سر تے کھلوتی ہے کہ تیرے سر تے کھلوتی ہے۔ ہن تساں بولنا ہے مہربانی کرتے، سائیں سر تے ہوئے تو بندہ بچ بچ جاندا ہے، لیکن سائیں بڑھاون تو پہلے پیمانہ سخت کرو، مالک بڑھاون تو پہلے پیمانہ سخت کرو، تولو پرکھو، لیکن جس لئے اے نکاح ہو جاوے دل بھی قدمت قربان کر بو، پھر صوفیاء فرماتے ہیں انے بھی ہو جاؤ، گونگے بھی ہو جاؤ، ڈورے بھی ہو جاؤ، یار دا عیب نہ دکھائی دے وے، نہ سنائی دے وے، نہ سجائی دے وے۔ ولی چوکھا نیڑے ہوندن سرکار فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ آخری بات،
अल्लाह की कुर्बत देख ली, रसूलुल्लाह की कुर्बत बोलिए देख ली। अब वली कितना करीब होते हैं। सरकार फारूक आजम रदी अल्लाह तआला अन्हो अज जिंदे कोल 2 किले होवन ओ नहीं हिलाया जाता, ते 22 लाख मुरब्बा मील दा कल्ला वारिस है फारूक आजम रदी अल्लाह तआला। गैरतमंद सुन्नियों की तरह जोर से बोलिए ना सुभान अल्लाह। जल्दी से वली कितना नेड़े होता है। सरकार फारूक आजम ने एक लश्कर रवाना किया सहाबा किराम दा, मुजाहिदीन दा, मैं चेहरे वेंदा पिया, मुजाहिदीन दा लश्कर रवाना किया, ते उस लश्कर दा कायद सिपा सालार हेड बनाया हजरत सारिया नू। कई नू हजरत सारिया, ए भी हुजूर दे सहाबीन रदी अल्लाह तआला अन्हो। दसदा पिया वली कितना करीब होंदा, नेड़े होंदा है। मदीना से लश्कर को रवाना किया सरकार फारूक आजम ने निहावंद। मैं हुणे हदीस सुननी भी है तुहाडे जो 3 बंदियां दे कोल। लश्कर किथे रवाना किया? ईरान। किथे? ईरान। ईरान दा ते मिस्र दा ते शाम दा अजकल दा बार्डर दा इलाका है, ओदा पुराना नाम है निहावंद। लश्कर कह गले है भला? सरकार फारूक पाक। ते लश्कर दा हेड कौन है? हजरत सारिया। बहुत शुक्रिया। लश्कर पहुंच गया निहावंद। जनाबे उमर एक दिन मिंबर शरीफ ते बैठे थे, तकरीर पे कर दें, खुतबा पे दें दिन, सारिया उत्थे लड़ते पैन, जिहाद कर रहे हैं। जनाबे उमर तकरीर करते करते, खुतबा देते देते अचानक रुके और अचानक ऊंची आवाज से सरकार फारूक कहने लगे, या सारिया तल जबल। फरमाया ओ सारिया पहाड़ अल तवज्जो कर। तुसा वादा किया अखीर चंगी कर सो, बोलते सारिया पहाड़ की तरफ तवज्जो करो, पहाड़ की तरफ देखो। हुण तुहाडी वारी बोलण दी। उमर पाक किथे बैठे न? सुभान अल्लाह नहीं, शहर दा नाम लो। उमर पाक किथे बैठे न? जेड़ा बोले हो जावे अल्लाह करे। मदीना पाक। किथे? उमर पाक बैठे न मदीना, ते सारिया किथे? ईरान। सरकारे उमर मदीना पाक, जनाबे सारिया ईरान। ते उमर पाक मदीने दे विच मस्जिद विच बैठे फरमांदे पैन, सारिया पहाड़ अल तवज्जो कर। अग्गू जेड़े बैठे हैं उन्होंने समझ ना आई भी सारिया तो ईरान है, ते उमर पाक सारिया नू फरमांदे पैन पहाड़ अल तवज्जो कर। ये मामला क्या है? खामोश हो गए। 1 महीना गुजरिया, सारिया या उन्होंने कोई एलची नुमाइंदा वापस आया, उन्होंने मदीना पाक दे बंदियां पकड़ लिया। तो उन्हें पूछा, ओए महीना पहले सरकार फारूक तकरीर कर दो, यहां अचानक तकरीर रोकते, मौजू तो हटते फरमाया, सारिया पहाड़ की तरफ तवज्जो करो, ये क्या मामला है? जनाब सारिया फरमाने लगे, असा जंग हार दे पया से। इस तो सौखा होर मैं कर ही नहीं सकना। हम जंग हार रहे थे, अचानक मुझे पीछे से अमीरुल मोमिनीन जनाबे फारूक आजम की आवाज आई, सारिया पहाड़ की तरफ तवज्जो करो। सारिया फरमांदे असा पहाड़ अल मुतवज्जो होते दोबारा सफ बंदी की थी, असा दोबारा दुश्मन ते हमला किया, लश्कर कशी की। सरकार फारूक आजम की आवाज की बरकत से अल्लाह ने हमारी शिकस्त को फतह याबी से तब्दील फरमा दिया था। गल हाली अग्गा है। ये मदीने दे बंदे जिसले ये गल सुनी ना, ते आपस चेमे गोइयां कर देन। आपस एक बंदा दूए नूं आंदा, ओए उमर पाक बैठे मदीने च न, ते आवाज अपड़ा छड़ी ने ईरान। वैसे हद नहीं, तुहाडी इत्थे नहीं पिया पड़दी मेरे कोल। उमर बैठे मदीना में और आवाज पहुंच रही है, उच्चा बोलना है, उमर बैठे मदीने दे विच ते निगाह पहुंचदी पई है। विखो ने तो बोले, मैं दसदा पिया वली कितना नेड़े होंदा है। और ये हदीस पाक है, कोई गप नहीं है। और मजे की बात है, इसे सारे ही पढ़ते पढ़ाते हैं। आवाज मदीना से ईरान, बोलो निगाह मदीना से ईरान, ते मदीने बैठे उस लश्कर दी उमर पाक मदद कीती है जेड़ा लश्कर ईरान दे विच लड़दा पिया मदीना तू सैकड़ा मील दूर। जंगल में आग की तरह यह बात फैली। ओए
عمر آواز مدینے چو ایران پڑھائیے، نگاہ مدینے چو ایران پڑھائیے، مدد مدینے بیتے اس لشکر دی کی تھی جڑا ایران چ لڑدا پیا۔ مکہ میں مدینہ میں یہ بات جب پھیلی نا، ویکھنا میں تیرے دائیں بائیں نہیں، جب یہ بات پھیلی تو سرکار فاروق اعظم دا ایک لنگوٹیا ہا جگری یار، یہ لنگوٹیے بڑے شہنشاہ ہوندے، انہوں کوئی نہیں پرواہ بھی ساڈا یار پیر بن گیا ہے، وزیر بن گیا، نقیب بن گیا، نعت خواں بن گیا، خطیب بن گیا، نہیں، انہاں آدھی اوہ ٹون رکھنی جیڑی انہاں دی پہلے دیں دی بجی ہوئی ہے۔ سرکار فاروق اعظم کا ایک لنگوٹیا تھا، جگری تھا، بچپن کا یار تے رہندا ہم مکے، کتھے؟ مکے۔ او دے بھی کرنا چی خبر آئی کہ عمر پاک آواز بھی مہربانی سو گئے ہو، نگاہ بھی تے مدد بھی اس سرکار فاروق دے لنگوٹی این کرتے، آپ دے 2 سوٹ تھیلے چ پائے تے مکے چ ٹرتے آ گیا مدینے، تے جس لئے مدینہ پہنچا تو کوئی حضرت نہیں، کوئی قبلہ نہیں، کوئی امیر المومنین نہیں، کوئی جناب نہیں، کوئی سرکار نہیں، یا عمر، اوے عمر نہ لے تے سرکار فاروق اعظم دا تے ہوکے تے نعرے پہ مار دے مدینے دی گلی دے وچ، عمر ہوکے دیندہ دیندہ سرکار فاروق اعظم دے گھر دے باہروں ایویں کو 3 منٹ تنگ جب مہربانی کریا ہے، آپ کے گھر سے باہر ایسے گزرا نا، وہ سرکار فاروق کو آوازیں دیتا دیتا آپ نے سنی تے آواز سنتے آپ بندہ پچھانے آتے باہر نکلے تے نظر پئی اس جگری یار تے سرکار فاروق تے مسکراتے پائی جب بھی آپ اسنو تے فرمایا تو بغیر اطلاع دے آج آگئے ہیں مکے جو مدینہ، خیر نہ لائے، اندر لے گئے، اسے اعزاز کیا، اکرام کیا، محبت کی، پیار کیا، بٹھایا تے جس لئے وہ فری ہو گیا کھاون پیون تو سرکار فاروق نو عرض کردہ ہے کہ یار میں ایک گل سنی ہے بلا تسلی دیکھاں۔ آپ فرمائے کیا؟ کہنے لگا میں سنے ہیں بھئی تو مدینے بہتے تے آواز پہنچائیے ایران۔ آپ مسکراتے فرمائے صحیح سنے آئیں؟ اچھا اس نے کہا میں سنے ہیں بھی تو مدینے بہتے عمر نگاہ پہنچائیے ایران۔ فرمایا بالکل صحیح سنے آئی۔ اس نے کہا میں سنے کہ تو بیٹھا مدینے چے لیکن مدد کردہ پہ ہے اس لشکر دی جیڑا لڑدہ پہ ہے۔ سرکار فاروق فرمائے اے بھی تو ٹھیک سنے ہے۔ اس نے کہا میں آیا تا ہاں صرف عمر تی تو ہکو سوال پوچھن۔ آپ نے فرمایا پوچھ۔ اس نے کہا پہلے تو اے دس بھئی تینوں یاد ہے بھی آپاں بچپن دے وچ مکے دے 2 پہاڑاں دے درمیان وادی دے وچ تو تے میں رل تے دو میں بیڑی اٹھ چریندے آسے۔ جلدی بولو تو زور نال بولو۔ عمر تینوں یاد ہے ہم تو اور میں اونٹ چراتے تھے؟ آپ نے فرمایا یاد ہے۔ اس آکھا مڑ تینوں دوئی گل اے بھی یاد ہے بھی چریندہ چریندہ تیرا اٹھ کھڑی جاندہ؟ آپ فرمایا اے بھی یاد ہے۔ اس آکھا پھر تینوں 3 گل اے بھی یاد ہے کہ تو بڑا لبنا سے جانا اٹھ نو تو تینوں اٹھ نہیں لبدا ہا تے میرا چاچا اور تیرے ابا جی جناب خطاب کدے ڈنڈے نال تے کدے تھپڑ نال تیری بھینڈی بھی لیندے ہیں، مارتے بھی تھے۔ سرکار فاروق نے فرمایا اے بھی چیتا ہے، ابا جی دی مار تے بھینڈی بھی یاد ہے مینوں۔ چوتھی گل اس آکھا پھر اے بھی یاد ہے کہ تینوں تیرا اٹھ نہیں لبدا ہا میں تینوں تیرا کھڑیا اٹھ لب تے لیا دیندا سو۔ یاد ہے؟ آپ مسکرائے، آپ فرمایا یاد ہے۔ لہون اے آخری گل تے ٹائم بھی ہو گیا، اونٹ چراونا یاد ہے، آپ کا اونٹ گم جاتا تھا یاد ہے، تلاش کے باوجود آپ کا اونٹ آپ کو ملتا نہیں تھا، فرمایا یاد ہے، میں آپ کو آپ کا اونٹ تلاش کر کے ڈھونڈ کے لا کے دیتا تھا، فرمایا یاد ہے۔ اس کا سوال میں اے پوچھن آیا عمر بھئی او عمر میرا بچپن دا یار جینوں بچپن دے وچ آپ دا کھڑیا اٹھ نہیں لبدا ہا او اج آواز وی تے نگاہ وی تے مدد وی مدینے چو ایران کیویں اپڑیندا بیٹھا، یہ نظر کہاں سے لی ہے؟ یہ نگاہ کہاں سے لی ہے؟ بس سرکار فاروق دا جواب سنو اور چھوٹی تے ویکھو بھئی ولی کتنا قریب ہوندن، یہ نگاہ کہاں سے لی ہے؟ جناب فاروق مسکرائے تے آپ فرمایا لمڑی کی تھویں فرق ہے بھی بچپن جی تیرا یارا سو ہن محمد عربی دا یارا۔
یہ مصطفیٰ کی صحبت کا کمال، یہ حضور کی قربت کا کمال ہے. یہ یار کی نگاہ مجھ پہ پڑی اور اللہ نے عمر کی نگاہ میں بھی وہی تاثیر، طاقت اور کمال عطا فرما دیا ہے. ولی نیڑے ہوندا ہے، بولو ولی بشرطے کی ہوئے ولی. سرکار غوث پاک فرماتے ہیں پیری نو، فقیری نو، ولایت نو، طریقت نو، حقیقت نو، معرفت نو جتنے بھی راہ جاندن او شریعت دے علم تو ہوتے جاندن. جاہل بندہ سب کچھ ہو سکتا ہے، پیر نہیں ہو سکتا. تساں بولو تا بھی مسئلہ ای ہوئے، بے ہوش ہو جاؤ تا بھی مسئلہ ای ہوئے. پیری نو جتنے بھی راہ جاندن او شریعت دے علم تو ہوتے جاندن. او علم بھاویں او کتاباں جو استاداں تو حاصل کرے تو بھاویں کسی دی نگاہ نال حاصل کر لوے. ولی ہمیشہ عالم ہوگا، ولی جاہل نہیں ہوگا. اللہ کا شکر ہے کہ اللہ نے مجھے اور آپ کو جماعت اہل سنت کے ساتھ نسبت غلامی عطا فرمائی ہے. ایس دعا تے سارے، دعا تو اسی نا اخیر تے، لیکن ایس دعا تے سارے آمین ضرور فرماؤ. اللہ اینا ایام دی برکات اپنے شامل حال فرماتے فلسطینیاں تے رحم فرماوے، پاکستانیاں تے رحم فرماوے، عالم انسانیت تے رحم فرماوے، عالم اسلام دی مدد فرماوے. تے اپنے نوجوان دوست اور انہاں دے سارے ساتھی شوکت اور انہاں دے سارے ساتھی اللہ سب نو دنیا اور آخرت دیاں بھلائیاں نصیب فرمائے. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.